دے دن جہانا دا پیر آ گیا پیر دے دن جہانا دا پیر آ گیا بے مثال آ گیا بے نظیر آ گیا بے مثال آ گیا بے نظیر آ گیا حضور علیہ السلام 12 ربیع الاول شریف نو پیر والدے نے دنیا کے تشریف لے آئے کہ قربان جاواں ہن پروگرام جڑا وے او پھر کیا چلدا وے باقیاں آکھیا آوے گا رب آکھیا بھیجاں گا ابراہیم علیہ السلام آکھیا یا اللہ بھیج دے عیسیٰ علیہ السلام آکھیا سونا آن والا دے تے حضرت آمنہ نے فرمایا سونا آ گیا دے حضرت آمنہ نے کی فرمایا سونا آ گیا دے حضور تشریف لایا دے حضرات گرامی قدر اتنے میں گل رکھنا چاہنا کہ آمنہ پا کے آکھیا سونا آ گیا دے نور ازلی چمکیا